شاہ محمود غزنوی دا دور سی تے اوس زمانے دے وچ نا چوریاں بڑیاں ہون لگ پئیاں۔ سارے لوک پریشان رہن لگ پئے تے چور نہ پھڑے جان۔ شاہ محمود غزنوی تنگ آئے، تنگ آن کے اوہناں نے فیصلہ کیتا بھئی میں خود ہی چور پھڑاں دا۔ شاہ نے اس طرح کیتا بھئی شام نوں اپنا شاہی لباس لاہیا، لاہ کے پاٹے پرانے کپڑے چوراں ورگے پائے، حلیہ بدلیا اپنا، بھیس بدل کے تے شام نوں شہر دے وچ پھرن لگ پئے۔ پھردیاں پھردیاں جاندے ویہندے نیں تے اک جگہ تے نا کوئی پنج چھ جنے بیٹھے ہون اک نکر تے، جا کے اوہناں دے کول شاہ محمود غزنوی وی کھلو گیا۔ اوہناں نے پچھیا بھئی توں کون ایں؟ آہندا میں وی تہاڈے ورگا انسان آں۔ اوہناں آکھیا بھئی اسیں تے چوری کرن واسطے بیٹھے آں، تے آہندا تے میں وی تہاڈے ورگا ہی آں، میں وی تے تہانوں ایہی دسن ڈیا۔ اوہناں کہیا ساڈے وچ فن اے، ہر بندے دے وچ اک اک فن اے، اسیں تاں اک دوسرے نوں رلایا۔ اگر تہاڈے وچ وی کوئی فن ہووے دا تے اسیں تہانوں وی نال رلا لاندے، سانوں اپنا فن دسو۔ شاہ چوراں نوں آہندا بھئی تسیں پہلوں اپنا اپنا فن دسو، اوس توں بعد میں تہانوں اپنا فن دساں دا۔ پہلے چور نے آکھیا جی میرے چ ایہہ فن ایویں بھئی میں جنی مرضی اچی دیوار ہووے نا، بھاویں بادشاہ دا قلعہ ہی کیوں نہ ہووے، میں اوہ لنگھ جانا۔ دوسرے نے آکھیا جی دیوار جنی مرضی موٹی ہووے نا، اوہدے اندر اگر پیسے ہون نا تے کڈھنے ہون نا تے میں اوہ دیوار دے وچ اوہدی سوراخ کر دینا، خاموشی نال کسے نوں پتہ وی نہیں چلدا تے اندر داخل ہو جائیدا۔ تیسرے نے آکھیا میرے وچ ایہہ فن وے بھئی میں نا سنگھ کے دس دینا خزانہ کیہڑی جگہ تے، جس طرح مجنوں نوں لیلیٰ دا نہیں سی پتہ تے کافی قبراں سن، وچوں سنگھدیاں اوہنے دس تا سی کہ آہ قبر لیلیٰ دی، چوں لیلیٰ دی خوشبو آؤندی اے مینوں۔ اوس طرح میں سنگھ کے ہر چیز دس دیاں دا۔ اگلے چور نے آکھیا بھئی میرے چ ایہہ فن وے بھئی اگر کتا بھونکے نا تاں میں دس دینا بھئی کتا کی کہہ رہیا وے۔ اوس توں اگلے چور نے آکھیا بھئی میرے وچ ایہہ فن وے بھئی میں نا اگر رات اندھیری جنی وی ہوئے نا، نھیری رات، اوہدے وچ میں کسے نوں ویکھ لواں تاں میں صبح دن دے چانن دے وچ دس دینا کہ آہ بندہ اوہ وے۔ چوراں ساریاں اپنے دس تا۔ ہن اوہناں شاہ نوں آکھیا، بادشاہ شاہ علامت نوں آہندے بھئی توں دس بھئی ہن تیرے چ کی فن اے؟ شاہ نے آکھیا اگر چور تختہ دار تے چڑھیا ہووے نا، اوہنوں پھانسی the order ہو گیا ہووے، سزا اوہنوں ہون لگی ہووے، تے میں داڑھی مبارک اپنی ہلا دیاں نا، تے اوہنوں کدی وی سزا نہیں ہوندی، اوہنوں معاف ہو جاندی سزا۔ چور بڑے خوش ہوئے، اوہناں آکھیا بھئی تیرے تے فیر ساڈے نالوں وی فن بہت زیادہ اچھا وے، تے ہن ہووے نا تے آپاں اج نا بادشاہ دے گھر ہی ڈکیتی پا دئیے، بادشاہ نوں ہی لٹ لئیے۔ بادشاہ سلامت نے آکھیا مینوں کوئی اعتراض نہیں، اگر لٹنا بادشاہ سلامت، چلو آپاں اودھر نوں چلے جاندے آں۔ ہن چور ٹر پئے، رستے جاندیاں کتا اک بھونکیا۔ جیہڑا کتے دی بولی پہچانن والا سی نا، اوہنے آکھیا کتا کہہ رہیا کہ تہاڈے وچ بادشاہ اے۔ اوہناں نوں پتہ وی چل گیا اس گل دا۔ لیکن مولانا رومی صاحب ایتھے لکھدے نیں کہ انسان نوں پتہ وی ہوندا کہ میں گناہ کر رہیا، ایہدی مینوں سزا وی ملے دی، لیکن لالچ، ہوس دا اکھاں دے اتے اینا پردہ گہرا ہویا ہوندا کہ انسان غور ہی نہیں کردا۔ اچھا، گل مختصر اے بھئی اوہ چلے جا رہے نیں، جا کے اوہناں بادشاہ دے گھر ڈکیتی کر دتی۔ اوہ ڈکیتی کیتی، ڈکیتی کر کے جنگل چ چلے گئے جا کے، تے اوتھے اک اوہناں دے وچ ماہر حساب سی، جیہڑا جنا وی خزانہ ہوندا سی نا، منٹ دے وچ تقسیم کر دیندا سی۔ اوہنے سارا خزانہ تقسیم کر دتا۔ ساریاں اپنا اپنا خزانہ لیا تے گھر نوں جان لگے۔ شاہ محمود غزنوی اوہناں نوں آہندا کہ تسیں اس طرح کرو بھئی سارے جنے اپنا اپنا مینوں پتہ لکھا دیو، اگر اگانہہ توں وی کتے چوری کرنی ہووے تے آپاں اک دوسرے نوں مل سکیے، تے مینوں تہاڈا نہیں پتہ۔ اوہناں ساریاں چوراں نے نا اپنا اپنا ایڈریس، ناں، گھر دا پتہ، ہر چیز جیہڑا سی نا، اوہ شاہ نوں لکھا تا۔ بادشاہ سلامت گئے سویرے، اوہناں کچہری لائی، اوہناں نے اپنی پولیس دے جیہڑے وی اوہ محافظ سن، جیہڑے وی، اوہناں نوں دتا ورقہ بھئی آہ بندے پھڑ لیاؤ، چور نیں۔ لین دے اوہناں نے آکھیا بھئی ایہناں دی گواہی دی کوئی ضرورت نہیں، ایہناں دا گواہ میں خود آں، میرے ہوندیاں ایہناں چوری کیتی اے۔ ایسے طرح کل قیامت والے دن اللہ پاک نوں، توبہ نعوذ باللہ، ایہہ تے اک انسان نیں نا، انسان اینا کجھ کر رہیا، اوہ تے خدا بہت بڑا غفور و رحیم اے، اوہنوں کسے گواہی دی ضرورت نہیں۔ اسیں جو وی غیب چ، دروازے بند اندھیرے چ وی چوری کر رہے آں، جو وی گناہ کر رہے آں، جو وی کجھ کر رہے آں، اللہ پاک نوں اس معاملے دے وچ کسے گواہ دی ضرورت نہیں ہوئے دی۔ صرف سانوں سزا ہی ہونی اے اوتھے۔ اوہ غفور و رحیم اے، معاف کرن والا وے، اگر چاہوے تے کر سکدا اے۔ اچھا، گل ایہہ وے بھئی اوہناں بادشاہ نے آکھیا ایہناں نوں سزا دے دیو، گواہی دی کوئی ضرورت نہیں، میں خود ویکھے نیں سارے چوری کردے۔ جدوں اوہناں نوں سزا دے دتی، تختہ دار تے چڑھا دتے گئے اوہناں نوں سزا واسطے، تے جیہڑا بندہ اوہناں دے وچ رات دے اندھیرے چ پہچاندا سی نا تے دنے دس دیندا سی، اوہنے پہچان لیا بھئی بادشاہ ایہہ ہی اے، جیہڑا ساڈے نال ساڈا بھائیوال سی راتی چوری دے وچ۔ اوہ بادشاہ نوں آہندا پئی گل ایہہ پئی مینوں نا چند منٹ لئی تہانوں میں علیحدہ چ ملنا چاہنا۔ خاموشی دے نال اوہنے آکھیا، ذرا نا پردے دے وچ۔ بادشاہ نے اجازت دے دتی ملن دی۔ اوہ تنہائی دے وچ چلے گئے دوویں۔ بادشاہ نوں اوہنے آکھیا، گل ایہہ پئی میں تینوں پچھان لیا، توں اوہی جیہڑا ساڈا بھائیوال سیں، تے ہن توں ساڈے نال وعدہ کیتا سی کہ میں داڑھی ہلاواں تے چور نوں سزا معاف ہو جاندی اے۔ بادشاہ نے آکھیا پئی اگر سزا معاف ایسے طرح ہی ہوئے دی کہ تسی عہد کر لو پئی گانہہ توں چوری نہیں کرو گے۔ اوہناں چوراں نے آکھیا، ٹھیک اے، اسی اج توں بعد چوری نہیں کراں گے، تسی سانوں اج معافی دوا دیو۔ بادشاہ دا وعدہ وی سی اوہناں نال، اوہناں بادشاہ نال وعدہ کر لیا۔ بادشاہ نے آکھ دتا پئی ایہناں نوں معاف کر دیو۔ اوہناں نوں معاف کر دتا گیا۔ ایتھے ہی مولانا رومی صاحب فرماندے نیں کہ پتہ وی ہوندا انسان نوں پئی ساڈیاں اکھاں نال وی زنا ہوندا وے، تے اسی فیر وی بار بار اوہناں لوکاں نوں ویہندے رہنے آں جنہاں نوں ویکھن دا سانوں گناہ اے۔ اس توں کر کے ایویں دے تاریخ ساز واقعہ تہانوں سنایا وے، میرے خیال تہانوں پسند آیا ہوئے دا۔ اگر انسان اپنی زندگی تے عمل کر لے تے سانوں کسے گواہ دی ضرورت نہیں۔ اگر اسی اچھا کم وی کراں گے نا تے کوئی سانوں کسے دی تصویراں لین دی، سیلفی لین دی کوئی ضرورت نہیں اچھے کم دے وچ، کیونکہ میرا اللہ پاک ویکھ رہیا اسی اچھا کم کر رہے آں۔ سانوں اوہدا اجر کل قیامت والے دن وی ضرور ملے گا اچھے کم دا، تے انشاءاللہ دنیا تے وی ملے۔